سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء، امام الحرمین، سید الثقلین، حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے، واقعہ معراج رب العالمین نے ایدی اہمیت دا اندازہ ایتھوں لگایا جا سکدا ہے کہ یہ واقعہ بیان کرن تو پہلا رب کائنات نے اپنی تسبیح، اپنی تعریف اور ان لفظاں دے نال او دا آغاز اور ابتدا فرمائی ہے۔ بعض لوگ آندے نے نہیں جی، وہ رات ہی اتنی لمبی ہو چکی سی، وہ ایک رات ہزار رات دے برابر بن گئی سی، حالانکہ ایسی بات کوئی نہیں۔ جے رات ایک ہزار رات دے برابر ہو جانی تے پھر رب العالمین دیاں قدرتاں دے کرشمیاں دا کیویں پتہ لگدا، اللہ دی قدرت دا کیویں لوگاں دے سامنے ظہور ہوندا۔ رب العالمین رات بھی اوہی ہے، اوہی گھنٹے نے، اوہی منٹ تے سیکنڈ نے۔ رب العالمین نے اے جڑا آکھیا نا الذی بارکنا حولہ، کہ بیت المقدس دے ارد گرد برکات نے، اللہ دیا رحمتاں نے، لنوریہ من آیا، اور قرآن دا دوسرا مقام اللہ فرمان دے نے اے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دے ان بسم اللہ الرحمن الرحیم والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحی علمه شدید القوى ذو مرة فاستوى وهو بالافق الاعلى ثم دنا فتدلى فكان قاب قوسين او ادنى فاوحى الى عبده ما اوحى۔ رب العالمین فرماندے نے پہلی گل لے وے، میرا نبی اپنی مرضی نال بولدا ہی نہیں ہے، میرا نبی اودو بولدا ہے جدو عرش والا رب بلاندا ہے۔ آمینہ دے لال دی زبان او دو حرکت وے چوندی ہے جدو عرش والے دا آرڈر تے او دا حکم آ جائے۔ اللہ فرمان دے نے فکان واہو ابل افق الاعلی ثم دنا فتدلا فکان قاب قوسین او ادنا فاوہا الى عبدہ ما اوہا ما قضا
قبل فؤاد مارا افتمارونه على ما يرى ولقد رآه نزلة اخرى عند سدرة المنتهى. رب العالمین نے پیارے پیغمبر علی صلوات و سلام نو اپنے کول بلایا، ہن رب العالمین نے پیارے پیغمبر علی سلام نو کچھ نشانیاں ایسیاں دسیاں نے. ایک دن نا حضرت مسروق رضی اللہ تعالی عنہ، ماں جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ حافظہ قاریہ مدرسہ فقیہہ رضی اللہ تعالی عنہا بیان فرماندیاں نے کہ جیڑا بندہ اے گل آندا ہے، جیڑا بندہ اے گل کرد کہ اللہ دے نبی نے اے دنیاوی جسم نال دنیاوی اکھا نال اللہ نو ویکھے ہے، ماں جی عائشہ بیان فرما دیاں نے او بندہ سب تو وڈا جھوٹا ہے، او بندہ سب تو وڈا جھوٹا ہے جیڑا آندا رب العالمین نو اللہ دے نبی نے اینا اکھاں نال ویکھے آئے. اور حضرت مسروق نا جلدی نال سوال کردے نے، آندے نے اما جی کی گل کردے ہو بے، تے پھر اے دے تو مراد کی ہے؟ والا قدر آہ نزلتن اخرا، تے ماں عائشہ بیان فرماندیاں نے مسروق بیٹا اے سوال کرن تو پہلا، تیرے سوال کرن تو پہلا اے ہوئی سوال میں آمینہ دلال نو کیتا سی، تے اللہ دے نبی نے فرمایا سی عائشہ اے دے تو مراد رب نہیں، اے دے تو مراد جبریل، اے دے تو مراد رب نہیں ہے، اے دے تو مراد جبریل ہے. اللہ اللہ ہے، جبریل نو میرے پیغمبر نے دو دفعہ اصلی حالت اندر ویکھے ہے. ایک دفعہ پہلا جدو پیارے پیغمبر علیہ السلام تے پہلی وحی آئی ہے، تے نمبر دو دوسری دفعہ جدو میرے آقا سدرات المنتہا تے پہنچے نے، آمینہ دلال نے دوجی واراں جبرائیل نو اصلی حالت اندر، اور میرے آقا فرماندے نے 600 پر نے جناب جبرائیل دے، 600 پر نے جناب جبرائیل دے. اللہ اللہ، میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نو رب العالمین نے بیت اللہ وی بیت المقدس وی بخایا ہے، آمینہ دلال نے 7 آسمانہ دی سیر وی کر لئی ہے. اور میں قربان جاواں ہن میرے محبوب جنت دی سیر کرن لگے نے، سبحان اللہ، ہن میرے آقا جنت دی سیر فرمان لگے نے. قرآن نے جڑا آکھیا نا لنوریہ من آیاتنا، تاں کہ اسی تانوں اپنی نشانیاں دکھائیے. بعض آندے نے یہ نشانیاں جان ویلے دکھائیاں گئیاں نے، بعض آندے نے واپسی تے دکھائیاں گئیاں نے، برکیف اللہ دے نبی نو اے نشانیاں دکھائیاں ضرور نے رب العالمین نے. آپ فرمان دے نے میں چل دیاں چل دیاں گزر دیاں گزر دیاں، میں لنگنا پیاں تے میں ویکھیا کچھ لوگ ایسے نے جنہ دے 9 تانبے دے نے، بڑے بڑے انہاں دے 9 تانبے دے 9 نے، تانبے دے ناخن نے، تے بد نصیب اپنے تانبے دے نواں نال
اپنا چہرہ زخمی کر دین بے، اپنا چہرہ چھل دین بے، اپنا چہرہ نوچ دین بے، اپنا سینہ چھلنی کر دین بے۔ میں پوچھیا جبریل اے کیڑے بدبخت لوگ نے، اے کیڑے بد نصیب لوگ نے، تے جبریل آندے نے سونے آئے اے او بد نصیب لوگ نے جڑے اپنے مسلمان پراواں دی چگلی کریا کردے سن، اپنے مسلمان پر آدھی غیبت کریا کردے سن۔ اور میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا سی جیڑا بندہ کسے اپنے مسلمان پر آدھی چگلی کردا ہے، مسلمان پر آدھی غیبت کردا ہے، او دی عدم موجودگی دے اندر، او دی غیر حاضری دے اندر انج سمجھے او اپنے سکے پر مردہ دا گوشت کھاندا ہے بیا۔ ہن میں بھی تے تساں بھی اپنے اپنے گریبان اندر جھانکنا ہے۔ ایتھے دے جناب پانچ پانچ پھیرے مکے دے لائے نے، حج بھی کیتا ہے، عمرہ بھی کیتا ہے، تے بد بخت جتھے بہندا ہے دی زبان ہی کنٹرول چ نہیں رہندی، کدی کسے دی عزت اچھالدا پیا، کدی کسے دی پگڑی رگیڑدا پیا۔ او کتھے گئیاں تیریاں نمازاں، کتھے گئے تیرے حج، تے کتھے گئے تیرے عمرے، تے کتھے گیا تیرا تقویٰ؟ اے دعا کرو اللہ سانو ایسی بیماری کولو بچا کے رکھے۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دے نے مینو دسیا گیا محبوب سونے اے او لوگ نے جڑے اپنے مسلمان پراواں دی غیبت کریا کردے سن، چگلی کریا کردے سن، تے اج اس وجہ تو اے اپنا چہرہ تانبے دے نواں نال نوچ دین پے، تانبے دے ناخنا نال اپنا چہرہ زخمی کر دین پے، اپنا سینہ چھلنی کر دینے پہ۔ میرے آقا فرما دے نے میں لنگ دیاں لگ دیاں کچھ ایسے لوگاں نو ویکھے آئے کہ اینا دیاں زباناں کینچیاں دے نال کٹیاں جا رہیاں نے، اینا دیاں زباناں کینچیاں دے نال کٹیاں جا رہیاں نے، ایک پاسو کٹ دے نے تے دوجے پاسو درست ہو جاندی ہے، پھر کٹ دے نے تے ادھر درست ہو جاندی ہے۔ مینو دسیا گیا محبوب سونے، میں پوچھیا جبریل کیڑے لوگ نے، تے جبریل عرض کردے نے سونے اے او بد نصیب لوگ نے، اے تواڈی امت دے علماء، تواڈی امت دے خطبا نے، آندے کچھ اور سن تے کردے کچھ اور سن، کہندے کچھ اور سن۔ لوکاں نوں تے آندا جھوٹ نہیں بولنا، لوکاں نوں تے مسائل دسدا جھوٹ نہیں بولنا، کوئی دکان تے بہ کے جھوٹ بولدا، کوئی بازار وچ بہ کے جھوٹ بولدا، اوئے کوئی اپنے گھر بہ کے جھوٹ بولدا، یہ بدبخت نبی دے منبر تے بہ کے جھوٹ بولدا پیا۔ لوکاں نوں تے دسیا جاندا سود نہیں کھانا، سود نہیں لینا، سودی کاروبار نہیں کرنا، لوگاں نوں تے مسائل دسدا تے آپ سودی کاروبار بھی کری جاندا، آپ سودی کاروبار بھی لئی جاندا ہے۔ میرے آقا فرماندے نے انہاں دیاں زباناں مینوں جبریل نے دسیا سونے اے تواڈی امت دے علماء، تواڈی امت دے خطبا نے، اللہ اللہ۔ اور میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے میں ایسے لوگ بھی ویکھے نے انہاں دے سامنے بہترین اعلیٰ ترین پجیا ہویا گوشت پہ ہے، تے اے پجیا ہویا گوشت چھڈ کے، کڑائی گوشت چھڈ کے، اعلیٰ ترین کھانا چھڈ کے، تے دوجے پاسے گندیا تے ترکا تے بھسیا تے سڑیا گوشت پہ ہے، اے کڑائی گوشت چھڈ کے، چنگا چھڈ کے، تے بھسیا تے ترکیا تے سکیا سکیا
تے سڑیا گوشت کھاندے نے پے. مینوں دسیا گیا محبوب سونیا اے او بد نصیب نے، اے او خاون تے بیوی اے، اے او عورت تے خاون دے، اے جیڑی اپنے خاون نو چھڈ کے انہیں اپنی عزت نو داغ لایا ہے، اپنے خاون دی عزت نو چھڈ کے باہر جا کے اے جناب در در دی کھے کھاندی ہے، در بہ در دیاں ٹھوکرا کھاندی ہے. یا او خاون جیڑا اپنی بیوی نو چھڈ کے اے ظالم چکلیاں تے جاندا ہے، شراباں تے بدماشیاں دے اڈیاں تے جاندا ہے. یعنی میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے مینوں دسیا گیا او خاوند اے دی گھر اندر بیوی ہے وے، اپنی خوبصورت بیوی نو چھڈ کے تے ظالم لامبے چامے چکھا ماردا ہے. میرے آقا فرماندے نے مینوں ایسے لوگ بھی دکھائے گئے نے. اللہ اللہ، میرے بھائی میرے پاک پیغمبر علیہ السلام نو نشانیاں دکھائیاں جا رہیاں نے، آپ نو جنت تے جہنم دکھایا جا رہا ہے. اللہ اللہ، اور میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے میں لنگدیاں چلدیاں چلدیاں گزردیاں ایک ہور واقعہ پیش آیا. آ فرماندے نے انج لگتا ہے جیویں جنت ویچ کوئی بندہ چلدا پھردا ہے، تریا پھردا، بندہ نظر نہیں آ رہا، وہ دی پاؤں دی آہٹ، وہ دی جتیاں دی آواز آ رہی. میں پوچھیا جبریل کیڑا بندہ ہے جیڑا جنت ویچ چلدا پیا ہے، تے جبریل عرض کردے نے سونیا والا تواڈے تو پہلا جنت ویچ کون جا سکدا ہے؟ میاں والی بنگلے والے ہو ذہن بنا لو، جنت جنت دا دروازہ کھلانا ہے تے آمینہ دے لال نہیں کھلانا ہے. کسے ڈی سی نے نہیں، کسے ایس پی نے نہیں، اور کسے برگیڈیئر تے جرنل تے کرنل نے نہیں، جنت دا دروازہ کھلانا ہے تے آمینہ دے لال نہیں کھلوانا ہے. میرے پاک پیغمبر علی صلاتو السلام دی ذات گرامی جبریل عرض کر دینے سونے آئے اے تواڈا خادم بلال ہے، چل دا زمین تے وے پر اے دیاں جتیاں دا کھڑا اگر رب دے جنتاں وچ آ رہا ہے. آپ فرماندے نے میں اور زیادہ قریب گیا، میں اور زیادہ قریب پہنچے آنا. اے جڑا قرآن نے آکھیا نا فقان کعبہ قوسین او ادنا، دو کمانہ دا فاصلہ رہ گیا، اے دے تو مراد رب نہیں، اے دے تو مراد جبرائیل. آپ فرماندے نے میں اللہ دے اینے قریب پہنچ گیا، اینا قریب پہنچ گیا کہ جیڑیاں کلمہ دے نال لکھیا جاندہ ہے سدرات المنتہا تے، ایتھے اللہ دے فرشتے نازل ہندے نے، ایتھے اللہ دے احکامات نازل ہندے نے. اس تو اگے جا کوئی نہیں سکدا، اس تو اگے پہنچ کوئی نہیں سکدا. میرے آقا فرماندے نے اللہ رب العالمین نے مینوں دکھایا میں جنت دی سیر کرنا ہے پیا نال میرے جبریل نے، اور کیسا پیارا منظر ہوئے گا. آ فرماندے نے ایک پاسے ہو اینج خوشبواں دے ہلے اٹھ دے آ رہے نے، خوشبواں دے ہلے اٹھ دے آ. میں پوچھیا جبریل ادھروں بڑی خوشبو آ رہی ہے، خیریت ہی خیر ہی ہے؟ تے جبریل عرض کردے نے سونے اے فرعون دی بیٹی او دی کنگی پٹی کرن والی گھریلو ملازماں، بیوٹی میکر جنہوں آندے نے، گھریلو ملازمہ گھر دے اندر کام کاج کرن والی، او دا نام ماشتائے. اللہ دے نبی جی اے او دے محل تے او دیاں رہائشاں نے، او بی بی ماشتا فرعون دی بیٹی دی کنگی پٹی کر دیے بھئی، تے اینج کنگی کر دیا کنگی زمین تے ڈگ پیندی ہے، تے کنگی زمین تو اٹھائی تے آندی ہے بسم اللہ یہ کہن لگی ماشتا رب تے میرا پیو ہے تیرا، اللہ تے میرا ابو ہے، استغفر اللہ، تے توں کیڑا رب بنائی فرمی ہے. تے بی بی ماشتا آندی ہے کرما والی ہے،
تیرا پیو رب نہیں، تیرا تے میرا تے تیرے پیو دا رب اکو ہی اللہ ہے۔ کہن لگی سوچ لا، بڑا وڈا قدم اٹھان لگی ہے، میں اپنے ابو نو دس دیا۔ کہن لگی جے دس بھی دویں گی تے میری صحت کدی پریشانی ہے، دس بھی دویں گی حق والے نے جدو ڈٹ جانا، حق والے نے جدو اپنی جان نشاور کر دینی ہے، پھر کسے دے خوف تے کسے دیاں دھمکیاں کولو نہیں ڈریا کر دے۔ اے تلاواں فرعون تک پہنچ گئیاں، اے دے جلاد تے حواریاں تک پہنچ گئیاں نے۔ کہن لگا انج کرو، اینو طلب کرو، یہ دے بچیاں نو بھی مگواؤ۔ ایک تانبے دی دیگ مگوائی گئی، کہن لگا اے دے وچ تیل ڈالو، اینو اگ وچ ساڑے آ جائے۔ تانبے دی دیگ مگوائی، یہ دے وچ تیل ڈالے آ گیا، یہ دے نیچے اگ لگائی گئی۔ کہن لگا اینو پوچھ لو، اگر تے منو رب مان دیے تے فابیہ، تے جے نہیں مان دیے ایک ایک کر کے تے اینو ختم کر دیو۔ تے ابتدا آئے دے بچیاں تو کرے آجے، ہو سکتا ہے بچہ مروا کے عقل ٹکانے آ جائے، بچہ مروا کے ہوش ٹکانے آ جائے۔ اللہ اللہ، اینا بی بی ماشدا دا بیٹا پکڑے آئے۔ کہن لگے ماشدا اجے بھی اپنا مذہب چھڈ دے، فرعون نو رب مان لے، تیرا بچہ بچ جائے گا، وگرنہ اگ دے وچ منٹاں دے سامنے راک کر دیتا جائے گا۔ کہن لگی جلادو ہونا تے اوہی ہے جو رب نو منظور ہے، ماں دے سامنے بیٹا آگ وچ سٹے ہے تے بال دی چیخا تے بال دے تیل وچ سٹے ہے، اکھان دے سامنے بیٹے دیا ہڈیاں بن جاندیاں نے، سکنٹاں وچ بیٹا سڑ کے تے خاک بن جاندہ ہے۔ میاں والی بنگلے والے آئے، یار حق دی خاطر کنیاں عزمیں شام دیاں نے، حق دی خاطر کنے امتحان ہوندے نے۔ اوے اج ساڈے تے وی امتحان آیا، ساڈے تے وی پریشانی آئی ہے، ساڈے تے وی وبا آئی ہے۔ دعا کرو اے میرے اللہ، اسی بڑے گناہگار، بڑے خطاکار، شاہ تیری کبریائی دا واسطے، اللہ تیری بادشاہت دا واسطے، اس مصیبت کلو، اس وبا کلو تمام مسلماناں نو محفوظ فرما لے۔ اللہ اسی بڑے گناہگار ہاں شاہ، یقیناً ساڈے امال دی وجہ تو ہو رہا ہے، تیرے گھر وچ تیرے بندے التجا کر رہے نے۔ اللہ اس وبا نو مسلماناں تو ٹال دے، تمام انسانیت نو محفوظ فرما دے۔ اللہ اللہ، بل دا بچہ اگ وچ سٹ دیتا ہے، تے دوسرا بچہ اٹھایا وہ بھی اگ وچ سٹ دیتا ہے، تیسرا بچہ دودھ پیندا بچہ ماں دی چھاتی نالو کھچ لیا ظالما۔ کہن لگے ماشتا ہجے بھی ویلا ہے، کہن لگی کوئی پرواہ نہیں، دودھ پیندا بچہ اگ وچ سٹن لگے نے، تے ماں کہن لگی وے جلادو انج کرو، ایک میری گزارش ہے مر جانا ہے، تہاڈی مہربانی ایک میری گل من لو، میریاں تے میرے بچیاں دیا ہڈیاں ایک ہی قبر وچ رکھ دے آجے، میریاں تے میرے بچیاں دیاں ہڈیاں ایک ہی قبر وچ دفن کر دے آجے۔ اللہ اللہ، دودھ پیندا بچہ ماں دے سامنے اگ وچ سٹیا ہے، تے ماں دے قدم ڈگمگا گئے، ماں دی اکھاں دے سامنے اندھیرا چھا گیا، تے کہن لگے ماشتا ہجے بھی ویلا ہے، تے اگ دے وچوں دودھ پیندا بچہ آواز دے کے آندہ امی جلدی کرنا، چھال مار دے، دنیا دے عذاب آخرت دے عذاب نالو بڑے تھوڑے نے۔ میرے آقا علیہ السلام فرما دے نے، مینوں دسیا گیا کہ اے محبوب، بی بی ماشتاں دا محل، فرعون دی گھریلو ملازماں دا جسم جان مال سب کچھ لٹا دیتا ہے۔ اللہ نے عزت تے عظمت ایسی عطا فرمائی ہے کہ اج رب العالمین نے انہاں دے محل جنتاں وچ بنا دیتے نے۔ جس طرح تہانوں احباب نو پتہ ہے کہ حکومت دی پابندی اور واقعتا نہیں حکومت دی تدابیر اختیار کرنی چاہی دیئے، جو آرڈر جو حکم دین اللہ رب العزت کلو دعائے اللہ سانو اس نبی عظیم
عظیم نبی دی تابعداری کر کے زندگی بسر کرن دی توفیق نصیب فرمائے. واخر دعوانا.